نبی دا قدر نبی دا او جانن والے ہاتھ لڑا کے آکھو قدر نبی دا او جانن والے قدر نبی دا او جان ہاتھ لڑا کے آکھو ذرا قدر نبی دا جان والے سو گئے ہاتھ لڑا کے ہاتھ لڑا کے ذرا سو گئے وچ مدینے بلبل جانے صاف دماغ والی ایک قدر بھلا دا بل صاف دماغ والی قدر پھلاں دا او گرج کی جانے مردے کھاون والی سے بلبل کی ہے پھل کی ہے گرج کی ہے مردار کی ہے استاد دی موجودگی وچ کئی مرتبہ گزارش کی تھی آپ تحسین فرما لینے ہن تسی بھی بولو گے بول بول کون ہے پھل کون ہے پھل امنا دا لال ہے بول بول عشق رسول اس نبی دے عاشق نے آکھیا پھل تو مراد کون ہے او رب دا رسول تے بلبل تو مراد کون ہے سچا عاشق رسول تے گرج تو مراد گرج تو مراد کون ہے تے مردار تو مراد کی ہے او مردار گستاخی رسول او گستاخی رسول تے گرج گستاخی رسول قربان جاوا او جویں پھل دی قدر پل پل جان دا ایویں کملی والے دی قدر نبی دا عاشق جان اور قدر جڑے بالکل کنجے کنجے لگے پھردے کئی بندے آندے او فلانا پیر بڑی تقریر کردا فلانا مولوی بڑی تقریر کردا میں اج بھی استاد نوں دس رہا سا میں کہ حضور میری تصحیح کر دو جے میں غلط ہوواں تے تقریر نبی دی شان وچ کرنا اورے